بلا تخیر قاری القصائد مصور غم شہنشاہ ذکر مسائب ذاکر دنیا دا ایک عظیم نام سلطان الذاکرین بابا جی سید ندم الحسن شرازی صاحب آپ بلا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی قبر فی ھذا الصاع فی کل صاع ولی و حافظ و قائدا و ناصرا و دلیلا حتی تسکنہ ارزقاتا و تمتعہ فیہا یا رب محمد وآل محمد وعجل رب صلی اللہ محمد وآل محمد میرے اللہ مجلس ادا عظیم بارگاہ قبول فرما حاضرین مجلس مرحومین بانیان مجلس مرحومین شہدائے ایران اور شہدائے ملت جعفریہ میرے اللہ تمام مرحومین اور شہداء نو امام دے قدمہ جگہ نصیب فرما جڑے بزرگ زدار مجلس اعزاز بیٹھے اور جتنے بیماروں دی شفایابی واسطے دعا کی گئی ہے میرا اللہ ذکر دا صدقہ بیمار شفائی کلی عطا فرما جڑے بے اولاد انہوں نے زندگی والے ماتمی پتر عطا فرما جڑے بے رزق اور قرضدار نے میرا اللہ انہوں نے امام رضا دے خزانے چو رزق کثیر عطا فرما اس گھر نو اس ویڑے نو میرا اللہ امام زمانہ دے ظہور تک قائم دائم اور آباد و شاد رکھ ساڈے ملک دی حفاظت فرما اور ملک ایران دی حفاظت فرما آئمہ معصومین دے روزے دی حفاظت فرما لکھ کروڑا دی کو دعائے ذکر دا صدقہ ساڈے پردے علی حقیقی وارث ولی اللہ صرف بیت دوران امام زمان دا جل ظہور فرما تمام دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات مجلس آزادی قبولیت امام زمانہ دی آمد و سلامتی واسطے بھی بلند صلوات پڑھو نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت امام علیوں میں تو ہاتھ بلند کرو حضرت عباس دے علم سلام کرو جرت نال بولو نعرہ حیدری اجازت ہے کمائی تعمیل ہو گئی توڑے چہرے دی زیارت ہو گئی سارے تو بڑا شرف ہے کہ امام دے نوکر دی فہرست میرا تے توڑا نام لکھا میرے تو پہلے قبلہ شوکت صاحب کمال ذکر کر گیا میرے بعد بابا جی پیر احمد شاہ صاحب بدر شریف فرمان ہے میرا دل ہے کہ میں نوکری دا آغاز علی دی بیٹی دی فضیلت تو کروں اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے علی کے صحن میں زینب بطول لگتی ہے تو اس بی بی دا خطبہ میں مسدس دی شکل 6-17 تاڑے حوالے کر دربار شام یزید تخت بیٹھے سارے کلانت پیش ہوئے اس بڑے دربار ہی طنز کیتا تو بڑا مسکرایا اور اسا کہ کربلا میں جنگ جتے ہیں حسین بن علی نہ لڑے ہیں تو علی دی بیٹی کھڑے ہو گئے اور آکھے سید سجاد ان کے اگر اجازت ہو گئے ان نال باب علی دے لے جی دو گلا میں کرا تو علی دی بیٹی فرمایا کیا آکھی اس اکھڑی کربلا میں جنگ جتے ہیں علی دی بیٹی آکھے تو تے سن جان ہی نہیں سکتا اس اکھے میں حسین بن علی نہ لڑے ہیں علی دی بیٹی آکھے خاموش جتی شاہ رحمان ہے پوری اس علاقے دا ایک مرکز عزاداری دا اور ایک فقیر کی نگری ہے ولیدی اگر ایتھے نہ بول سو تے قدر بول سو لکھیا گیا ہے کہ لفظ خاموش بی بی صرف یزید نو آکھیا مگر پوری کائنات رک گئی جدا ہاتھ ہوتے آئی ہوتے رہ گیا جدا ہاتھ تھلے رہ گیا کائنات رک گئی تو یزید گھبرا گیا اس سجے کھبے بے کو جگہ بی بی ہے کون تعارف کرو علی دی بیٹی آکھیا میں تعارف کروے نہیں ہوں اٹھی ہوں علی بن کے میں وعدوں کو نبھانے بی بی آکھیا نکلی ہوں میں شبیر کے مقصد کو بچانے میں 3G 17 واسطے نظر شاہ جی سید میں رک گئے
रजा भाई रोके तो गया मैं अगली जी तीजी सतर है ना वो 2 लफ्ज मैं आखने ते 2 तुसी आखने हुण परेशान हो गए हो बई सानू ते पता ही नहीं मगर क्योंकि करम बीबी दे ना तुहाडे सुनन वाले ते अपने ते पढ़न वाले ते अपने वो मैं बेसख्त जदों मैं रुखसा ते तुहाडी ज़ुबान चो बेसख्त और लफ्ज जेहड़े नो अदा हो जासन और यकीनन अली दी बेटी अगे तुहाडे ते राजी है तो बीबी मजीद दुआ करसी मैं अली दी बेटी दा खुतबा मैनू अनपढ़ रहा बीबी फरमाया उठी हूँ अली बन के मैन विख्या सिंह उठी हूँ अली बन के मैं वादों को निभाने निकली हूँ मैं शबीर के मकसद को बचाने बीबी फरमाया आई हूँ तेरे घर तेरी औकात मेहरबानी जनाब मेहरबानी आगा दे मजलिस मेहरबानी सैयद बीबी फरमाया उठी हूँ अली बन के मैं करीब कर रहे हैं मैं कसीदा शुरू कर रहे हैं उठी हूँ अली बन के मैं वादों को निभाने निकली हूँ मैं शबीर के मकसद को बचाने आई हूँ तेरे घर तेरी औकात दिखाने लग जाएंगे सब आज तेरे होश ठिकाने अरे बोलूंगी तो आएगी सदा कहरे जली है सब लोग ये समझेंगे कि मिंबर पे अली है बोलो हैदरी जेड़ा हजरत बिस्मिल्लाह याब जी जेड़ा हजरत अब्बास दा अलम है जदों मोमिन वेंदे ते खुश होंदा है जेड़े बोले ना इंज करके दसदे दिन ठरदा है ते मुनकर ते सड़दा है वो आदे भाई हजरत अब्बास दे अलम दी समझ नहीं आउंदी ना मातमीन थोड़ी जी मुश्किल आवे ते मुसल्ला अलम थल्ले बिछा के 2 रकत नमाज हदिया अकील भाई पढ़ देते ना दुआ कबूल हो जाती है तो अलम नू झुकण ते अलम नू सलाम करन ते एतराज ना कर करीब आते ते अलम दी फजीलत दस दे भाई अलम नू झुकिए ते हुंदा की अगर आपको एक मशवरा देगी आ बताऊं मैं तुझे तू क्या से क्या हो जाएगा मैं डेरे से नहीं बैठा मैं मिंबर हुसैन ते खड़ा मैं किसी दे कान च गल नहीं कर रहा सरगोशी नहीं हो रही मैं माइक ते गल कर रहा और मैं आखिर बताऊं मैं तुझे तू क्या से क्या हो जाएगा एक बारी सैयद फिर पढ़िए आ बताऊं मैं तुझे तू क्या से क्या हो जाएगा अच्छा उसा क्या दस अगर मैं अलम दे करीब आवा ते होसी क्या मैं दस देना आ बताऊं मैं तुझे तू क्या से क्या हो जाएगा आलम की छांव में तू बावफा हो जा अल्लाह हाथन सलामत रखे मेरे हाथ फजीलत उठे नो हाथ चल किसी दे मोहताज ना होवे ऊंचा नारा हैदरी आलम की छांव में तू बावफा हो जा अच्छा शेर जरा मौजू तो हट के मगर सुनिया है अली दे बाबे दी फजीलत पढ़न लगा बंदे दे नौज बिल्ला अली दे बाबे कलमा नहीं पढ़िया ओए फतवे लान वालिया कदी कल्ला बह के सोच इमरान आदे के सुनने में प्यादा क्या अबू तालिब की इज्जत है कि वो पाले जिसे क्या अबू तालिब की इज्जत है कि वो पाले जिसे मुस्तफा हो जाएगा या मुर्तजा हो बिस्मिल्लाह मेहरबानी जनाब फिर मातम दे तराज हाथ साडा सीना साडा ते मातम असी दिन नू करिए रात नू करिए मसला नहीं होना चाहिए उन्हें आख्या जी समझ नहीं आउंदी दिन नू भी मातम कर देन ते रात नू भी मातम कर देन सर्दी च भी ते गर्मी च भी ना मौसम दी परवाह है तेन पते नहीं है मातमी सैयदा दी दुआ दा सदका क्या से क्या हो जाएगा बावफा हो जाएगा मुस्तफा हो जाएगा या मुर्तजा हो जाएगा हुण शेर सुने कि मातमी दा मकाम की मातमी जब हश्र के मैदान में आने लगे मातमी जब हश्र के मैदान में आने लगे मातमी जब हश्र के मैदान में आने लगे फिर हश्र का मैदान भी फर्शे अज़ा होगा आखिरी शेर है और हर बंदे का दिल है मेरी तो हसरत है थोड़ी भी यकीनन हसरत हो सी हर हुसैन दे नौकर दी बई जिंदगी मुक्के ते करबला मुक्के दफन होवा ते करबला होवा
سلام حسین کراں تے اوتھے ہی ساہ مک جان تے انہاں آکھیا جی دسو کیوں تہاڈا دل کردا ہے؟ میں پھر آکھ رہا کہ ایسے کیا ہو جائے گا باو، میرے مولا انہاں نو اتنی ہمت دیں گے سن کے میرے حق وچ دعا کر لین، با وفا ہو جائے گا، مرتضی ہو جائے گا، فرش ادا ہو جائے گا۔ میں ہر شیعہ نے حیدر قرار دے، ہر ماتمی دے، ہر حسین دے کی دی ترجمانی کر کے آکھ رہے ہیں آؤ میں دسدا جو ساڈا کیوں دل ہے کہ موت کربلا آوے تے دفن کربلا ہوئیے، اس لیے کربل میں مدفن کی تمنا ہے ہمیں، اس لیے کربل میں مدفن کی تمنا ہے ہمیں، کیوں خاک میں مل کے بدن خاک شفا ہو جا۔ اے اللہ حد کسی دے محتاج نہ کرے۔ بسم اللہ جناب، ہاتھ کھڑا کرو، بولو حیدری۔ وہ مہینہ، وہ صدی، وہ سال بھی سجدے میں ہے۔ رمضان دا مہینہ ماہ سیام تسی گزاریا، ایک موضوع مودے حوالے نال پڑھ کے پھر ذکر مصائب کے بابا جی نو ممبر دے۔ وہ مہینہ، وہ صدی، وہ سال بھی سجدے میں ہے۔ جڑے بندے سوال کر دیں اس گھر دی طہارت کتنی ذرا لطف لگیا ہے، اور میرا مولا علی لجپال بھی سجدے میں ہے، اور اس گھرانے کی طہارت کیا کوئی بتلائے گا؟ ماں کا روزہ بھی سلامت، لال بھی سجدے میں ہے۔ تو سرکار حسن دی آمد ہو گئی، نادر شاہ جی اور مولا علی دے دروازے تے مدینے دے بندے آگئے، انہاں کہا جی مولا تواڈے ویڑے چ نور بڑا ہے۔ سرکار دے چہرے تے خوشی، مسکرائے میرے مولا، انہاں کہا جی دسو تواڈے ویڑے چ اتنا نور کیوں ہے؟ تو کائنات دی خوشیاں سمٹ کے میرے مولا دے چہرے تے آئیاں، اور علی بادشاہ جڑا تعارف کروایا اگر آنکھوں تے بڑی جلدی کی سطر پڑھیے جی۔ ہے جو آیات میں اللہ کا سخن آیا ہے جو آیات میں اللہ کا سخن آیا ہے جو آیات میں اللہ کا سخن آیا ہے، لو مسلے پہ میرا بیٹا حسن آیا۔ سارے بولے آئے حیدری، لو مسلے پہ میرا بیٹا حسن آیا ہے، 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 لو مسلے پہ میرا بیٹا حسن آیا ہے۔ سرکار حسن اس دنیا تے آئے، میرے تے سوال کرو نجم سرادی علی مولا دے ویڑے دا ماحول کیا آئی؟ میں توضیح نہیں کر رہا، میں مولا دی حویلی دا منظر پڑھ رہا تے میں پیاداں کلو نہ کہہ کے محمد نے اٹھایا اس کا۔ تسی نا میری گل سنو، تسی سر ہلاؤ تے او بھی داد ہے، تسی ہاتھ چاہو تے او بھی داد ہے، تسی بولو تے داد تے دعا کٹھی ہو گئی۔ ذرا دعا بھی کر دیو، میں تواڈے نال مخاطب اور میں دس رہا کہ مولا دی حویلی دا ماحول کیڑا ای؟ کلو نہ کہہ کے محمد نے اٹھایا کلو نہ کہہ کے، اچھا محمد نے اٹھایا اس کو مرتضیٰ کہہ کے علی نے بھی دکھایا۔ ہائے ہائے ہائے، اے میارے تواڈا اور اے تواڈے تے کرم ہے۔ میں رضا بھائی سید، میں پچھلے تقریباً پنجا کھول کے اس کی بول کے جانے یالی ایتی کنک 5000 تو ہونی ہے مان، سارے جٹ بولو مہربانی تواڈی، پنجا کھول کے اس کی بول کے مولا علی دا راتا نعرہ حیدری۔ واہ واہ شاہ جی کیا کہہ رہے ہیں۔ میں 17 وسی میں قصیدہ شروع کیتا جی، اور میں پچھلے 10-12 دنوں چ بڑی دعا لئی ہے 17 تے ذرا من وکھیا ہے، میں لمبی توضیح نہیں کر رہا، توضیح دا وقت ہی نہیں تے میں پیادا کلو نہ کہہ کے محمد نے اٹھایا اس کو مرتضیٰ علی نے بھی دکھایا اس کو، بولنا نہ کہ میری آنکھوں کو چین آئے گا، بولنا نہ کہ میری آنکھوں کو چین آئے گا، بولنا نہ کہ میری آنکھوں کو چین آئے گا، بولنا نہ کہ میری آنکھوں کو چین آئے گا، بولنا نہ کہ میری آنکھوں کو چین
مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب۔ ہے جو آیات میں اللہ کا سخن آیا ہے، لو مسلح پہ میرا بیٹا، بولو بولو، لو مسلح پہ میرا بیٹا حسن آیا ہے، تو میں شعر مکمل کر کے پیادا کلو نہ کہہ کے محمد نے اٹھایا اس کو، مرتضیٰ کہہ کے علی نے بھی دکھایا اس کو، بولنا نہ کہ میری آنکھوں کو چین آئے گا، یہ جو آیا ہے تو اب میرا حسین آئے گا، یہ مہکتا ہوا عصمت کا چمن آیا ہے، یہ مہکتا ہوا عصمت کا چمن آیا ہے، مصطفیٰ بول یہ میرا ہی بدن آیا۔ میں ہوں بی بی دا دکھ پڑدا تے جیڑی دھوپ تے جیندی رہی ہے، او جیندا پتر حزینت کربل دی تے شام دی زینت مرحبا۔ بازار گئی او دربار ڈٹھے نا ختم تھئی زندگی ہے کوئی آئے کرنا لا جڈا دھوپ تو اٹھ کے چھاتے آئی ماں اصغر دی مارے، جیڑی بی بی ابھی اللہ ایڈی غریبا پتر کربلا رہ گیا دی شام۔ صرف 8 یا 9 منٹ دی اجازت لے رہے ہیں جی، میں پھر پڑھ دینا، میں ہوں بی بی دا دکھ پڑدا او جیڑی دھوپ تے جیندی رہی ہے، جیندا پتر حزینت کربل دی تے شام دی زینت دی۔ او بازار گئی دربار ڈٹھے نہ ختم تھئی زندگی ہے، اور جڈا دھوپ تو اٹھ کے چھاتے آئی ماں اصغر دی مارے، مائک بند کر دیو پچھلے سے۔ میرا دل ہے میں اس بی بی نو مکان دیواں جڑی واقع کربلا تو بعد جتنی دیر زندہ رہی، وہ شیعہ انہاں چھاں تے بیٹھی۔ اگلا جملہ پڑھا دیو اتنا ٹھنڈا۔ وفا حسین ابن علی دے ویڑے نال ہر کسے کی تھی، مگر جو اس بی بی وفا کیتی ہے نا، اور یاد رکھا ہے 10 محرم جدو حسین ابن علی ایک ہوکہ بلند کیتا نا حل من ناصر ینصرنا، تو اس بی بی دے پتر ہی پینگے جو زمین تے آکے کیا بابا پتران دے ہوندے ہیں پیو غریب نہیں سڑے گا، جیڑا وقت ہے اسے وقت ہی ممبر چھوڑ رہے، بس 8-9 منٹ لین باؤ۔ اور پھر شبیر خیمے چاہے اور پتر نو چاہے اور آکھے رباب جی اصغر جی تیاری کر، بڑا دکھ والا جملہ ہے جو سمجھو تے آئے کرے، کیوں؟ فرمایا تیرا پتر میدان جا رہے قدمہ تے جھکی، اس آکھے بین میرا خیمہ خالی کر دے، کیوں؟ فرمایا میں پتر تیار کر دے، میں صحیح نہیں پڑھ دا 2-2.5 منٹ دی گل جو میری سین پتر نو تیار کے میں کیتا، مگر ایک نقشہ ذہن وچ بناؤ تے یقیناً تہاڈی ہائے بلند ہو جاسی۔ بی بی رباب دی وفا ویکھو، پتر نو تیار کر کے اس ہاتھ تے رکھیا، سکینہ دا ہاتھ ہے ساتھی پکڑ کے عالیہ تے حسین دے سامنے آ کے دی حسین ہاتھ ودا، شیعہ نہ مننا جڑا ہائے نہ کر سکے، شبیر ہاتھ ودائن تے پتر شبیر نو دے کے تے سکینہ دا ہاتھ زینب دے ہاتھ دے کے دی گئی لو جویں خالی جھولی آئی آس آئے آئے شام۔ اور امام سجاد دی روایت کر دیں کہ واقع کربلا تو بعد جتنی دیر بھی زندہ رہی ہے نا میری ماں رباب ایک گٹھڑی ہاں نہ لائی رکھی، کربلا تو شام، شام تو پھر کدی نہ رو وہ سہی جڑے ہائی کر کے رو رہے، اور امام آدھر پھر راز اودن کھلیا جدن ماں اس دنیا کو ٹوری، عالیہ دے پیر نہ پہ اما میں تنی تسی ویکھو گٹھڑی چھے کیا،
تو علی آدھی مدینہ ہلیا جدو میں گٹھڑی کھولی تے گٹھڑی چو علی اصغر دے جھولے دیاں سڑیاں لکڑیاں اور ایک پتر دا خون آلودہ چولا ہے. ہائے ہائے. اور یاد رکھے بھی جدو قافلہ مدینے آئے نا قیدہ نبھا کے بس 2-3 منٹ دی تمہید میں وینڈ کر لگا. 4 جگہ تے نا حسین علیہ السلام دی صفحہ ازادہ تمام ہوندہ 3 مسورات اور 1 مردہ چ. ہون توڑی ہائی نکل جاسی اگر سمجھ آگئی 3 چھان تے 1 تے جیڑی صفحہ ازا مردہ چ وچ دی آئی نو دے چ مدینے دے بندے امام سجاد تو پوچھ دے مولا توڑے اکبر نو برچھی کے ویلے توڑے قاسم دی لاش تے گھوڑے بھج گئے توڑے چاچے نو بازو کٹ کے زیر کو لایا گیا. اور جیڑی صفحہ ازا مستورہ چ وچ دی آئی او دے چ مدینے دیاں عورتاں تاریخ دی صرف علی دیاں دھیاں کو لاؤندیاں. بی بی توڑے پتراں دے ارمان بی بی توڑے بھراواں دے ارمان تے کلی بے کے نصارہ دے اصغر دی ماں روندی مدینے دی عورتاں دوروں اصغر دی ماں نو ویکھ کے تے گھر ٹر جاندی. ماواں بھیڑاں تے یقیناً انہاں دی ہائے بلند ہو جاسی تن سمجھ آوے تے ہائے کرے تے دیگر ڈھلیا تے علی دی دھیا کہ اماں فضا اٹھو کتھے فرمایا او میرے پیو دی نو کلی بے کے رو رہی ہے. کیوں فرمایا او اسی چل دیاں ہیں اگر مدینے دی عورتاں نہیں گئیاں تو میں آپ جا کے رباب نو اصغر دی مکان دینی ہے. سارے پردے داراں نو لے کے تے بی بی رباب دے کول تے بی بی آکھے رباب عورتاں بڑیاں آئیاں تے بی بی آکھے میرے کول کیوں نہیں آئیاں. بی بی آدھی تیرے کول دھوپ چوکھی آئی اٹھ ایک باری میں ساریاں لے کے نہ تیرے اصغر نو رون آئیاں تے پیر نپ کے آئے ہو تیری وفا پیر نپ کے آدھی نہ روا بی بی میرا لکھ اصغر ہو گیا میں تیرے حسین دی جتی تو وار دے او بی بی میں اصغر دا ارمان نہیں ہے میں تو تیرے بھراواں دے ارمان. اشارہ ہے جے سمجھ جاؤ تے وین کریے جتھے باندھی ہے نا 2 قبراں بنا کے باندھی ایک تے لکھ دی اصغر ایک تے لکھ دی شکینہ. اچھا روندی تے اتنا آئی بی بی بھئی مدینہ ہلدا ہی مگر کہیں کہ ویلے دوں گا قبراں تے ہاتھ رکھ کے تے آسمان دو ویکھ کے دی میرے اللہ میں ایڈی غریب ہاں. اشیاں وہائے کرے جے سمجھ آئی کیوں بی بی دی کربلا دیاں شہیداں جو پتر بھی میرا چھوٹا تے شام دے قیدیاں جو تھی بھی اور بی بی آدھی ارمان اس گل دے پتر بھی میرا چھوٹا ہی تے ایک دن نہیں 3 باری ماریا گیا. سیدہ میں لفظ نہ آکھ سکا تو معافی دے ویا ناراض نہ ویا اشارہ کر رہے تھے بی بی آدھی ہے میرے اللہ ارمان میں نے اس گل دا بھی بڑے کربلا تو لے کے شام تک جتھے شمر دا دل کیتا ہے اس میں تھی. پھر وقت بدلیا جناب مختار نو شاہی ملی بس وین کر لگا تھوڑا جا آواز دا سہارا دے وین کر. ابراہیم بن مالک اشتر بزرگا دن قاتلان امام دے سر لے کے مدینے آئے. امام سجاد دن جدن نصران دا پتہ میری ماں رباب نو لگ گئے ایک باری خوش ہوئی ہے تو پھر رو گئی. سید راضی روایہ توڑا حکم ہی میں اس وجہ تو تھوڑے جا مسائل تفصیلی پڑھ لیا نہیں تو میں بابا جی نو ممبر دے. امام آدن میں پوچھے اماں ایک باری خوش ہوئی ہو تو پھر رو کیوں پہ ہو. سجاد میں سنے علی اکبر دے قاتل دا سارا ہے جی اماں اور محمد دے قاتلان دے بھی سارا ہے تو پھر رو میں اس کو پہیوں اجی میرے علی اصغر دے قاتل دا سارا ہے. پھر ابراہیم تو رہا تے مولا مہمان نوازی دے شکریہ کوئی حکم ہے فرمایا حکم کو نہیں چاچے مختار نو میرا سلام دیوی تے چاچے ناکھی میری دھوپاں تے بان علی ماں بھی کچھ دیو چاچا اجے ہورمل گرفتار نہیں ہویا پشیمیوں توڑی ہائے نہیں نکلی میں بڑی جلدی گزر رہا ہوں اور جناب مختار سنے تے کش کر گئے سپاہیاں تلیاں ملیاں مختار نو ہوش آیا اے جملہ نہ بھولے ساری مجلس بول لگے مسلح تے بیٹھ گئے دعا دے ہاتھ سے میرے اللہ عشاء یاب دیتی ہے میں نہیں منگی میرے اللہ تخت یاب دیتے ہی میں تو نہیں منگے. مختارہ دن میرے اللہ میری زندگی دی اکو حسرت دعائے شبیر دے کسن دواستے ایک باری میں نے حرمل میں لا تے پوچھی ہو دے کھلو کیڑے رنگ چو جاڑے ہی علی دی نو دا ویڑا. کچھ دن گزرے نہ 4-5 دن بزرگ انجی پڑھ دیا نو دن کچھ دن گزرے تے دربار چک شور اٹھے انہاں کے حرمل گرفتار ہو شیعہ ہو سنی ہو میں اے نہیں آکھ رہا بھائی مگر اگر مجلس سے بیٹھے ہو تو پھر اگر دل تے گل آوے تو ہائے تو وس سے ہائے سارے کر دے آئے. مختار تلوار چاہیے تے حرمل دے نیڑے آ گئے ایتھے مختار تلوار چاہیے میں حرمل دا سر لاواں تے اس کہ رک جا مختار دن کیوں آدھا کلمہ کدا پڑھ دے سمجھو تہائے کرے آئے مختار دن سونے محمد دا تے حرمل آدھے مختارو سے محمد دی شریعت ہے نا کسے نو تسا نہ مارو اور توڑی ہائے نہیں نکلی تلوار زمین تے رکھ کے تے تماچا مار کے آدھے آج یاد آئے یودن نہ آیا جدو آدھا نہ مارو میرا ترے دے آرے مرحبا مرحبا میرا بارو مولا رضا دارن دی ہائے قبول بسم اللہ سے بسم اللہ اور ظالمہ اودن شریعت محمد یاد نہ آئی جدو حسین آدھے نہ مارو میرا ترے دے آرے
ایک جملہ اور تو دے بعد بہن جس ماں دا 18 سالاں دا ماریا ہے نا وہ بھی چھان تے ٹر گیا جس ماں دا 13 سالاں دا ماریا ہے وہ بھی چھان تے بیٹھ تلوار دی نوک ہرمل دی ایتھے گل تے رکھ کے دے نو کمینیاں کیڑے رنگ وچ مارے علی اصغر ہائے ہائے او دی ماں نہ چھان تے گئی ہے تے نہ ٹھڈا پانی پیتا ہے تے ہرمل بڑی حیرت نال مختار دو ویکھیا تے مختار سچ دس او ماں اجے زندہ ہے قریب کریے سار لے کے مدینے آ گیا دکل باب کی دروازہ کھولیا امام سجاد باہر آئے تے سجان نہیں سکیا تا ضعیف میرا سلام ہو امام ادن چاچا سجان نہ میں ضعیف نہیں میں تیرا سجاد سجاد ہے داڑھی کے میں چٹی ہوئی ہے چاچا تو زندان چاہیں تو میں ماما تے بہنا لے کے تیرے شہر دیے گلیاں تے بازار میں کیوں آئے ہو این حرمل دا سر سجاد دیا پیریں سٹ کر دے علی اصغر دے قاتل دا سر امام ادن چاچا مانگ کی منگنا مختار ادن جو منگا دے سو سجاد ادن جدن امامت دی پگ لبی ہے کربلا نہ کسے کفن دیتا تھا نہ چادر دیتی آئی تو میں مدینے کھڑا 2 منٹ دا وینے علی دی تھی دے ایک ترسے ہو دے تہائی کرے پہلا وینی ہوئے جس تے بی بی دا ترسے آج منگو کی منگ دیو مدینہ حل گیا جدو مختار پیر نہ کیا کیا اور کچھ نہیں منگ دا مانو آنکھو چھانت جاوے تے ٹھنڈا سیدہ دے چاچا سوال اوکھا کی تئی سیدہ دے چاچا میری ماں حکم دی نہیں میری ملت دی جائے چاچا تو دروازے تے کھلو میں ماں دی منت کردہ جڑا بندہ ماں تے پتر دے رشتے نو جاندہ ہے سجاد اتھے آیا جتھے ماں مٹیاں تے آئی حال لیا دے اممہ میں سجادہ بی بی آدھی ہے جے سجادے چھاتے ٹر جا تو ہو پیدا دیئے کرو اتنی تہائے کرو آغاز مجلس سے آغاز مجلس سے اتنی ہائے بلند کرو نا اللہ گواہ بڑھ جاوے سجاد دن اممہ پچھو تو صحیح میں کیوں آیا بی بی آدھی کیوں آئے اممہ چاچا مختار آئے کلہ نہیں آیا حرمل دا سر لے آئے اممہ چاچا دے مانو آگ شانت جاوے ٹھڈا پانی پیوے اممہ میں چاچے نال وعدہ کر آیا بی بی آدھی تو آج کر آیا ہے میں یارہ محرم تیرے پیو دیلاش واہ بھائی واہ کدی نہ رو میں جڑا ہائے کر کے رو رہے اللہ اس آئے دے بدلے کربلا اور شام دی دواری نصیب کری اللہ دارہ سجاد مٹی تے بے گئے جد گھر جھولی علی اولاد ذرا میرے بکھے آئے سجاد ہاتھ بن گیا دے اممہ میرے ویک میرے سجاد نہ سمجھ اممہ میرے بازاران دا سنگتی نہ سمجھو اممہ میرے درباران دا سنگتی نہ سمجھو سیدہ دے اممہ ایویں سمجھو جی میں اصغر سوالی بن گیا پتر دی داری چم گیا دیا نروا سادہ اصغر بھی تو ہے مرحبا مرحبا اچھا 2:17 نے بزرگاں دیاں اگر سمجھ آگئی تو شاید اگے پڑھن دی لوڑ نہ پوے سجاد مٹی تے ہاتھ مارے اممہ تو ماں ہے میں تیرا پتران جدہ سمجھے سنا ماں نہیں اٹھ دی اممہ ڈھیر اپنیاں منوا لے ایک تا پتر دی من لے اممہ ٹر چھاتے چلیے اور جتی شالے چھان نام آئے سجاد دے ہاتھ ناپ کے پیا دیئے ایک شرط تے دھوپ دو اٹھ دیا بھاوے زخم لگے اور زخماتے تو رات اکھیاں دی باندھ جا کروا میں وانج بہنیا چھا آئے ہی نہیں جڑا ہائے نہ کرے سجادہ دے امارات کی میں روکا ڈٹھا داج لٹینا میں کبرا دا وچ کربل دے سہرا دے ڈٹھے نچ دے قاتل آخری وین سجاد اتھے آئے جتھے پھپیاں ہیں سجاد رات کیوں رو رہے ہیں اممہ چاچا مختار آئے جملہ بڑا اوکھا جی سمجھو اچھا تو پھر رو کیوں رہے اممہ کلہ نہیں آیا حرمل دا سر لے اممہ چاچا دے مانو آگ شانت جاوے ٹھٹا پانی پیوے بی بی آدھیے سجاد وانی مختار نو آگ کفنو لے آوے بھر جائی نو چاہت میں لے سجاد ہاتھ ناپ کے آخری سطرے اتھے آئیے جتھے سید رباب آئی بی بی آدھی رباب من ویکتے ڈسا من حسین دے بعد کیا سمجھے آدھی حسین حسین جانے تو میں جانا اٹھ میرا چالیاں ویڑے چھت کو بچ گیا ہے جڑا رات پہ روندہ ہے جتی شالیا میں ممبر دی قسم ہے میری سین دا منہ آسمان دو پھریا احلی اللہ دی اللہ دے حسین نال وعدہ کھا رہی آئے دے زینب آ گئی ہے چھات جامع وعدہ وفا
इबादत कबूल